آج 10 محرم دی اثر تو بعد کی ہویا میں او سناواں امام علی مقام دی شہادت مبارکہ تو بعد یزیدیاں نے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دے جسم اقدس نو نیزے دی نوک تے اٹھا کے نہ تے کدے ایک دوسرے بل سٹ دے دوسرا تیسرے بل سٹ دے پتہ نہیں اس ویلے میرے امام دی بیٹی سکینہ کیویں روندی ہو گئی پتہ نہیں اس ویلے سیدہ زینب کیویں روندیاں ہون گئی یزیدی امام علی مقام دے جسم اقدس نو نیزے دیا نوکا تے چک کے پھر دے رہے تے آپ دی لاش مبارک تے آپ دی جسم اقدس تے گھوڑے دوڑا دیتے گھوڑے دے ٹاپا نال ہڈیاں توڑن دی کوشش کر رہے نوجوانوں ادھر خیمے دے اندر آکے نہ تے ایک ظالم یزیدی نے مولا حسین دے خیمے نو اگ لگا دیتی پردادار رسول اللہ دیاں بیٹیاں کدے ایک خیمے چ جاندیاں کدے دوسرے تے کدے تیسرے خیمے چ جاندیاں امام زین العابدین بخار دی شدت نال بے ہوش نے سیدہ زینب ساریاں رسول اللہ دیاں دھیاں نو کٹھا کر کے تے پردے چ لے کے بیٹھ گئیاں ایک یزیدی آیا تے انہیں حضرت سیدہ سکینہ دے کنہ دیاں بالیاں اتار کے کھچ کے لے گیا تے سیدہ سکینہ دے کن مبارک چو خون دا فوارہ نکلیا اپنی ادھیاں نال پیار کرنے والے میرے امام دی چھوٹی جی بیٹی 7 سال دی سیدہ سکینہ دوڑ کے رو کے حضرت سیدہ زینب دے خیمے چاہیاں اس ویلے سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دیاں واہ سیدہ زینب تیرے سجدے نو کروڑاں تے لکھاں تے ارباں تے کھرباں تے بے شمار سلام مومن یہ حسین دے سجدے نو سلام ہے نا تے زینب دے سجدے نو بھی سلام ہے ویر نے نیزے دی نوک تھلے تے تلواران دے سائے تھلے قرآن پڑھیا تے نماز پڑھی جنہ موقعوں تے عورتاں وین کر دی نا انہ موقعوں تے سیدہ زینب سجدے پہ کر دی سی بھائی بھی چلے گئے بھاتیجے بھی چلے گئے ویر بھی چلے گئے پتر بھی چلے گئے تے او سجدے پہ کر دی امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوڑے ہم مکے آیا مکے تو ٹوڑے کربلا گئے شہادتاں دے کے قیدی بن کے کوفے گئے کوفے تو ملک شام دمشق یزید دے بزارے چ گئے تے اتھوں اسی واپس کربلا تو مڑ مدینے آئے فرماتے نے 6 مہینے لگ گئے ان 6 مہینے اتنی تکلیف دے باوجود امام زین العابدین فرماتے نے میں ایک دن بھی اپنی پھپھو زینب دی تہجد دا ایک سجدہ بھی چھوڑدا نہیں ویکھیا آج کربلا والے دا پیغام حسین نے کربلا سجدہ نہیں چھوڑیا تے زینب نے کربلا دے بعد بھی سجدہ نہیں چھوڑیا سیدہ زینب اثر دی نماز پہیاں پڑھ دیاں تے ادھر آکے سکینہ نے سلام پھیریا نا سکینہ آکے رو کے کہندی پھوپھی اماں ایک یزیدی میرے کنہ دیاں بالیاں اتار کے لے گئے تے خون پہ نکل دے سیدہ زینب نے بھائی جانب سلام پھیریا تھی کہ عورت پانی دا پیالہ لے کے کھڑی آپ نے سکینہ نو پکڑ کے سینے لگایا تے فرمایا بیٹی سکینہ کچھ دن اور صبر کر جا بھی یہ ویکھی ساڑھے امتحان مکن والے نے تے انہ دے شروع ہون والے نے نوجوانوں عورت نے پیالہ پانی دا سامنے کیتا تے عرض کر دی سیدہ میرا پانی قبول کرو 3 دن دی بھوک تے پیاس ہوئے تے پردیس ہوئے پر سیدہ زینب نے پانی دے پیالے بل ویکھیا بھی نہیں فرما دیا جدہ حسین ورگا ویر پیاس اٹر جے اس بہن کو پانی پیتا جاندا ہے عورت نے عرض کی تھی میں کوئی بیگان نہیں کرنے کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں وہ اپنا خون دے کے شہید ہو کے کربلا چے حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا چے حصہ پہ جاؤ سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا تے وچ ویر دی پیاس نظری آوے نوجوانوں سیدہ سکینہ نے دیکھ کے کہہ دیا بیٹی تو پانی پی لے سیدہ سکینہ فرما دیا نے بیٹی تو چھوٹی ہے نا پہلے تو پی لے کہنے لگی پھوپھی اماں یہ پانی پلانا تو پھر میرے ویر زین العابدین نو نا پہلے پلا آئیے بڑے بھائی جانا جو 3 دن گزرے بخار نہ بے ہوشے تے بخار بڑا تے پیاس بڑی ہے تے انہوں نے پانی نہ پلان چلی گئے نوجوانوں سیدہ دینا پانی دا پیالہ لے کے زین العابدین دے میں در آئیوں زین العابدین دا سر چکے گھوٹی وچ رکھے آؤ گھوٹی جو سر رکھ کے فرما دیا اٹھوے پتر آؤ زین العابدین یتیم ہو گیا پانی دا پیالہ لبا دینا لگایا زین العابدین نے پیالہ ہٹا کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنے والے کون فرما دیا
آقا کھول میں تیری پھپھو زینب آئی ہوں زین العابدین پہ اللہ ڈا کے عرض کی تھی پھپھی اماں میرے بابا کتھے گئے فرما دیا پانی پھیلا یتیم ہو گیا زین العابدین رو کے عرض کی تھی پھپھی اماں پہلے تسی پانی پی لو آپ فرما دیا تو چھوٹے پہلے تو پی لائی عرض کی تھی پھپھی اماں جے پہلے چھوٹے آنو پہلے پینا ہے پھر میری بہن سکینہ نو پہلے پیلا دیو انہاں دے حوصلے بیخ نوجوانو سیدہ زینب پانی دا پیالہ سکینہ دے لبانا لگایا سکینہ نے پانی دا پیالہ پکڑیا کربلا والا دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہیں مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے میں اصغر نو پھلون چلی ہوں اتے میرے نال بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی تپدی ریت ڈل گیا کربلا دی ریت نے پانی پی لیا میرے حسین دی سکینہ پیاسی رہ گئی اے میاں صاحب فرما دینے تاج تن دیا انہاں زور نہیں لایا وہ بیٹھے آیا من رضائی دنیا کو پیاسے ڈرے گئے وہ دین دنی دے سائی سیدہ زینب دوڑ کے جا کے سکینہ نے چکے اپنے خیمے چلے نوجوان کربلا دے میدان چ مغرب دی اذان دا ویلا ہو گیا تے ہن نکا نکا اندھیرا چھا گیا سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی نا تے نماز مغرب پڑھ کے تے آپ فرما دیا جدو اندھیرا گہرا جا ہو گیا تے میں غور کیتا مینوں کدھر سکینہ نظر ہی نہ آیا ہوئی سکینہ کتھے گئی کدے زین العابدین دے خیمے چ جاندیاں نے کدے بی بی شہر بانو دے خیمے چ جاندیاں کدے حضرت بی بی رباب دے خیمے چ جاندیاں کدے ام لیلہ دے خیمے چ جاندیاں سکینہ کتھے گئی جو جو اندھیرا گہرا ہوندا جا رہا سیدہ زینب دا دل ڈولتا سکینہ کتھے گئی کیوں جاندی والی حسین نے آخری وصیت ایک ہی تھی میری سکینہ دا خیال رکھیا جائے او ہورے کنی کو بابا دی لاڈلی سی کہ آخری گل بھی ایک ہی تھی میری سکینہ دا خیال رکھیا جائے نوجوانو سیدہ زینب فرما دیا سکینہ نو ڈھونڈ دیا عشاء دا ویلا آ گیا رات گہری ہوگی مگر سکینہ کدھر نظری نہ آوے سیدہ زینب رو دیا پھر رہیاں کہ سکینہ کتھے گئی نوجوانو آپ فرما دیا دیران دا ویلا قریب آ گیا فرما دیا میں ڈھونڈ دیا جڑے میرے کربلا دے میدان دے اندر آئی آپ فرما دیا نے میں بے کے حیران رہ گئی سکینہ نے اپنے بابا جان دیا لتا نو جب ہمارے آئے تے سکینہ اپنے بابا دے خدمہ چلیٹی ہے سیدہ زینب نے رو کے سکینہ نو پکڑ کے سینے نال لایا فرما دیا نہیں بابا دے خدمہ چلیٹن والی ہے انہوں میں سوارے خیمے جب ڈھونڈنی سکینہ بیٹی یہ تھے کی پی کرنی ہے سکینہ نے لکھے ہاتھ جوڑے کہن لگی پھپھی اماں وانو پتہ بابا دے سینے تے سوندی رہی اج پہلی رات جڑے بابا دے بغیر آئی ہے میں بابا دے سینے تے سونے آئی فرمایا نہیں سینے تے سونا والی ہے نہیں قدمہ چ کیوں لیٹی ہے عرض کر دیا پھپھی اماں سینے تے جگہ نہیں ملی سارا سینہ تیرانل چھلنی ہو گئے ہیں کہ بابا دے خدمہ چھ لیٹ گئی ہوں سیدہ زینب خیمے والا کے جا رہی ہوں سکینہ نکی جی عمر رو کے کہن لگی بابا خیمے چھ پھر جاواں گی یہ وعدہ کرو روز سینے تے سلون آیا کرو میرے امام دی لاش تڑپ گئی نوجوانوں کیڑا رنگ دیواں کہ جلنا دکھاں وچ دل بر راضی تے سکھیوں نہ تھی وارے آئے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے
سکینہ نے اپنے خیمے چلے کے آئی تے تھپکی دے کے سلایا جب سیدہ سکینہ سو گئی نا تے سیدہ زینب نے اٹھا کے تے ماں دی گودی چ رکھیا تے آپ فرما دیا آدھی رات رات ڈھلی تے میں خیال آیا جنگلے بیابانے تے ساڑیاں لاشاں بکھریاں پئیاں کوئی جنگل دا جانور آ کے لاشاں دی توہین نہ کرے آپ فرما دیا میں تلوار پکڑی حسین دی اس عورت دے حوصلے ویکھو عورت دی کمزوری تے بے صبری مشہور ہے او دی طاقت تے او دا صبر ویکھ علی دی بیٹی ہے نا او حسین دی بہن ہے او دی صبر ویکھ تے او دے حوصلے ویکھ نوجوانوں سیدہ زینب نے تلوار پکڑی تھی ایک ایک لاش پکڑ کے کٹھی کی تھی 72 لاشاں دا ڈھیر لگایا سیدہ زینب تے لاشاں دا پہرا پہیاں دے دیا تلوار پکڑ کے ادھی رات رات ڈلی نا کدے ویراں وال ویکھ دیا کدے بتیجیاں وال کدے پتراں وال ویکھ دیا تے روندیاں کدے اکبر دا منہ چوم دیاں کدے اصغر دا منہ چوم دیاں تے کدے قاسم دا منہ چوم دیاں کدے اون تے محمد نے چوم دیاں تے کدے حسین علی مقام دے سارے اقدس وال ویکھ دیاں اچانک فرما دیا ادھی رات رات ڈھلی تے انج لگیا جی میں کوئی شتر سوار تے کوئی بڑا سوار تیزی نہ لا رہے پکار کے نہ تے گرجدار آواز نہ فرما دیا وے آن والے آ وے ذرا دھیان نہ لاویں کہ مدینہ دے شیر ستے ہوئے نہیں نبی دا باغ بکھریا ذرا دھیان نہ لاویں آن والے نے آ کے نہ تے دو نکیاں نکیاں لاشاں والے اشارہ کر کے پوچھا دو لاشاں کے دیا نے رو کے فرما دیا میں پردیسن تے پتراں دیا لاشاں انہیں پوچھا او دو لاشاں کے دیا فرما دیا میرے ویر حسین دے پتراں دیا لاشاں نے انہیں آکھیا آؤ کہ انہیں جڑا نیزے دی نوک تے چڑھ کے قرآن پہ پڑھدا ہے فرما دیا میں پردیسن دا ویر حسین کدے مدینے والا حسین دسی ان قیامت تک کربلا والا حسین بن گیا ہے او کربلا والا حسین تے میں شام دی زینب ہو گئی شام والی زینب نوجوانوں آنے والا ٹریا جا رہا سیدہ زینب نے آواز دے کے فرمایا فرما دیا وے آن بالیا ادھر جاندی بار دس جا تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا نلے پکار کے فرمایا تجھ غریب دانا نہ بچڑی تیرا پیراں ویکھنا آیا اس ویلے کتھے سینانا جدوں اصغر گیا ترہایا نوجوانوں کملی والے زینب دا پیرا ویکھن واسطے آئے سیدہ زینب تے اج رات بڑی ڈاڈی رات اج بچھوڑے دی پہلی رات جڑی زینب نے اپنے ویر حسین دے باج گزاری ہے جڑی سکینہ نے اپنے بابا باج گزاری ہے اے لمبی رات بچھوڑے والی اے گزری سے پریاں دی خبر لیا وے کون محمد اے سجنا دور گیا دی نوجوانوں رات گزری جی میں گزری یا زینب جان دیئے یا زینب دا خدا جان دے 11 محرم دے دن طلوع ہویا نا تو یزیدیاں نے امام حسین دا ایک اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے نا تو دا گوشت بنا کے سالن پکا کے جدو دوپہر میں کھانا کھامن بیٹھے تھے سارا گوشت خون بن گیا ایک یزیدی نے آکے امام زین العابدین نو کوڑا ماریا تھے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں سی طرح اونٹ بیمار ہے آپ نے فرما میرا تو کوئی اونٹ بیمار نہیں کہنے لگے ایسا صبح دی محنت کر کے سالن بنایا تے ہن کھامن دا ویل آیا تے سارا سالن خون بن گیا اساں تیرا اونٹ ذبح کیتا فرمایا او ظالمو میرا کھیڑا اونٹ ذبح کیتا جی کہنے لگے او جڑا اونٹاں دی قطار جب 5ویں نمبر تے سی نا او اونٹ ذبح کیتا آپ دی چیخ نکل گئی رو کے فرما لگے انہوں کیوں ذبح کیتا جی او دیتے بہ کہ میرا ویر اکبر مدینے آیا سی
آپ نے فرمایا ہوں رب دی قدرت دے قانون تے فیصلے بدل گئے، تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا، ہن ساڈے امتحان ختم ہو گئے تے تواڈے شروع ہو گئے۔ فرمایا ہن رب نے حسین دا کوئی اونٹ تے جانور بھی ذبح نہیں ہون دینا، اساں جتنا ذبح ہونا سی ہو لیا، ہن واریاں تہاڈیاں۔ نوجوانوں یزیدیاں نے اپنی ساریاں لاشاں نو دفن کیتا، امام علی مقام تے آپ دے رفقا دیاں لاشاں تے جسد اقدس اسی طرح میدان کربلا چ بکھرے رہے۔ 3 دن دے بعد یزیدی جدو کربلا دے میدان چ واپس ٹرن لگے نا کوفے وا، امام زین العابدین امام حسین دے بیٹے انہوں نے ظالمہ نے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں پہنا لیاں تے قیدی بنا لیا۔ رسول اللہ دیاں دھیاں نو اطرت رسول نو انہاں نے اونٹاں دیاں پشتاں تے بٹھایا تے اونٹاں دیاں پشتاں تے گدی نہیں رکھی، کوئی پلان نہیں رکھیا تاکہ اے اونٹاں دے نگیاں پشتاں تے بیٹھن تے انہاں نو تکلیف ہوئے تے ہڈیاں چبھن، اس واسطے کوئی گدی یا پلان بھی نہیں رکھے، اونٹاں دیاں نگیاں پشتاں تے بٹھایا گیا تاکہ تکلیف زیادہ ہوئے۔ اونٹاں دی قطارے تے سارے تو اگلے اونٹ دی بہار امام زین العابدین نو پکڑائی تے ایک ہاتھے وچ باپ دے سر والا نیزہ پکڑا دیتا۔ آخری اونٹ تے حضرت سکینہ دیواری آئی، نوجوانوں جدو قافلہ ٹرن لگا تے سیدہ زینب فرما دیاں زین العابدین بیٹا انہاں لانتیاں نو کہہ کے جاندیاں جاندیاں میرے ویر دی لاش کو گزر کے جایا جے میں جاندی واری ویر ہی ویکھ جاواں۔ نوجوانوں جدو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے جسد اقدس کو قافلہ گزرن لگا نا قیدی بن کے، سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے پتہ نہیں اس ویلے ویر نہ کیڑیاں گلاں کیتیاں ہون گیاں، مگر میں نو یہ پتا کہ بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی قافلہ ٹر پیا۔ نوجوانوں سارا دن قافلہ ٹردا رہیا، امام زین العابدین کدے بابا ول ویکھدے نے کدے اونٹاں ول ویکھدے نے۔ آؤ پچھلے اونٹ تے سیدہ سکینہ بیٹھی، وہ چھوٹی جی عمر دی بیٹی کدے اٹھ کے نہ تے ادھر ویکھ دی ہے، کدے اونٹ تے ادھر ہو کے ویکھ دی ہے، دوروں کدھروں بابا دا چہرہ نظر ہی آوے۔ جدو اگلی شام دا اندھیرا چھا گیا نا تے سکینہ نو اتنی دور تو امام حسین دا سر نظری نہ آوے، سکینہ اپنے اونٹ تے اٹھ کے کھڑی ہوگی کہ بابا نظری آون۔ ایک یزیدی نے منہ تے تھپڑ ماریا، سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئیاں تے آپ ڈگیاں رہ گئیاں تے قافلہ ٹردا جا رہا۔ نوجوانوں قافلہ اتنی دور چلا گیا کہ اچانک امام حسین دا سر اقدس والا نیزہ زمین چ کھب گیا، یزیدی بڑا زور لگا تے نیزہ اکھڑدا نہیں۔ ایک یزیدی نے امام زین العابدین کو کوڑا ماریا تے کہنے لگا تیرا با قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا ٹردا کیوں نہیں، پوچھا اپنے باپ کو کیوں نہیں ٹردا۔ امام زین العابدین ہاتھ جوڑ کر دکھی تھی بابا نیزے تے کوڑے نہیں کھادے جاندے، دسو ٹردے کیوں نہیں۔ امام حسین دے لباں چ آواز آئی پترا کی میں ٹرا میری سکینہ ڈگ پئی، میری بیٹی سکینہ اونٹ تو ڈگ پئی۔ امام زین العابدین دوڑن لگے، دوڑیا نہ ہو جاوے پیراں چ بیڑیاں نے، عرض کی دی پھوپھی اماں ذرا قافلے دے پیچھے ویکھے آج سکینہ کتھے رہ گئی۔ سیدہ زینب قافلے دے پیچھے آئیاں ہوئی، وہ لوگوں دھیاں نال پیار کرنے والے پتراں دے منہ چمن والے ہوئی، میرے امام دی بیٹی سکینہ ہوئی، تیرے چرے تے لٹیاں نال آوازاں پئی مار دیے تے کہندی ہے چاچا عباس مینوں نال لے جا تے ویر اکبر لے جاؤ، میرا ویر قاسم مینوں نال لے جاؤ۔ کسے دی آواز نہ آئی تے رو کے کہندی بابا کوئی نہیں بولدا تسی رک جاؤ، تہاڈی سکینہ ڈگ پئی ہے۔ سیدہ زینب نے چکے سینے نال لایا تے اپنے اونٹ تے تھپکیاں لے آ کے دے کے سلاندیاں نے، نالے آسمان ورے کے روندیاں نے، فرما دیاں نے شالا مرن نا اوے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہناواں جس بہن داؤ ویر نہ کھوئی۔ او
اس کی دنیا تو لینا نوجوانوں پھر کوفے دا بازار قافلہ گزر رہا یزید نے اعلان کیا یزید نے اعلان کیتا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا دیکھو لوگ کوٹھیاں تے چڑھ گئے تھے لوگ بازاراں چ اکٹھے ہو گئے لوگوں نے نہیں پتا کہ رسول اللہ دے دوترے تے دوتریاں آ رہے ہیں نہیں یزید نے اعلان کیتا کہ میری حکومت دے معاذ اللہ باغی آ رہے سن ذرا انہاں نے قیدی بننا ویکھو جیڑا میری حکومت دے خلاف بغاوت کرے گا میں اودا آ حال کراں گا لوگ ویکھن آ گئے کون قیدی آئے نے لوگ پہچانے آنے تے جدوں کوفے دے بازار چ قافلہ گزریا نا قیدیاں دا کسی نے نا اس طرح کر کے سکیاں کھجوراں چھوہارے سٹے ایک چھوہارا آ کے نا کھجور حضرت سیدہ سکینہ دی گود چ ڈگی آپ پکڑ کے کھامن لگے سیدہ زینب نے انگلی منہ ڈال کے تے کھجور نکالی فرما دیا نا سکینہ تو یہ کدھر صدقہ ہی نہ ہو اسی محمد ہی آلہ سی صدقہ نہیں کھاندے کیونکہ سارا جگ ساڑھے صدقیاں تے پال دے فرما دیا سکینہ 2-4 دن ہور صبر کر جا بیٹی قیامت تک میرے نانے دی عمر تیرے نام دے لنگر بن دی رہے گی میری ملت دے نوجوانوں سیدہ زینب اے او کوفے دا بازار جتو کدے شہزادی بن کے گزر دیا سن جدو مولا علی خلیفہ بن کے کوفے آئے نا تے اے بابا نہ لائیاں تے اے تو شہزادی بن کے گزریاں مولا علی دی شہادت دے بعد مڑ مدینے ٹر گیاں پھر آج حسین نل کوفے آئیاں گلی ہوئی ہے پر او شہزادی بن کے آئی تے آج سیدہ زینب قیدن بن کے جا رہی میری ملت دے نوجوانوں ایک وڈیری جمائی سکی روٹی دے 2 ٹکر لے کے آئی تے سیدہ زینب دے آگے ٹکر کر کے کہنے لگی بیٹی تو قیدی پردیسن لگنی ہے تے بھوکی پیاسی لگنی ہے تے آ روٹی سکی میرے کو لے کھا لے اے او مدینہ دی زینب ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو بڑا تاجر ہے جڑی آپ ایڈی سخیہ جدے بوئے تے سارا دن مگتے تے سوالیاں دیا کتاراں لگیاں رہ دیا سن تے ایڈی سخیہ کہ امام حسین نے کدے کدے آ کے کہنا زینب کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے ہاس کے کہنا ویرہ میں نو انج لگدا رب میں نو دیندہ ہی ونڈن واسطے جڑی آپ ایڈی سخیہ سی آج انہوں سکی روٹی دے ٹکر کسی نے بازار سے دیتے نا تے سیدہ زینب ٹکرہ ملوے کے رو کے نا تے ٹکر ہٹا کے تے ٹر پئیاں تے نالے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں مائی دامن پکڑ کے کہنے لگی بیٹی 2 گھڑیاں ٹھہر نہ ذرا تو کون ہے رو کے فرما دیا اماں جڑے قیدی ہونوں نہ دیاں برادریاں نہیں پوچھی دیاں مائی کہنے لگی میں تینوں ایویں نہیں پوچھ دی میں تیرے وچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے اجینے مہینے بعد ماں دا ذکر سنیا تو سیدہ زینب رو پئیاں تے رو کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے مائی کہنے لگی جدوں میں جوان سا مدینے بس دی رہی نبی دی بیٹی سیدہ زہرا دے گھر نوکرانی رہی آؤ میں نبی دی بیٹی دے کپڑے دے برتن دھوندی رہی آؤ سیدہ زینب فرما دیا نے اماں یہ روٹی کیوں لے کے آئی ہیں بھی مائی کہن لگی ایک دن میں نبی دی بیٹی زہرا کل بیٹھی ساؤ سیدہ زہرا ملوں پوچھ دیا بی بی تو کیڑے شہر دی رہن والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے سیدہ رونے لگے پئیاں میں پوچھیا سیدہ روئیاں کیوں فرما دیا نے مائی کسے ویلے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں چکے قیدیاں دا قافلہ گزرے گا انہاں قیدیاں نو پانی پلا دیویں انہاں نو کھانا کھلا دیویں اج میرے کل کھانا تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لگے آئی سیدہ زینب روئی جا رہی ہوں فرما دیا اماں انہاں ویلیاں دی کو گل سنا دے مائی کہن لگی ادوں سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں نو لوریاں دیندی رہی سیدہ زینب دی چیخ نکل گئی فرما دیا اماں میرے جو ہے میں خوشبوواں نہیں ہوندیاں میں اسے زہرا دی بیٹی زینب مائی دیاں چیخ نکل گئی رو کے کہن لگی اللہ کیڑے ویلے وکھائے نہیں اے نبی دیاں پردہدار بیٹیاں نے جنہ دا شرما دے حیامہ دے پریشتے بھی آیاں کر دے جنہ دا نام کدے کسے بازاراں چے نہیں سے لے آؤ اے ظالم نبی دیاں بیٹیاں نو قیدی بنو کے بازاراں چے لے آئے نہیں مائی رو کے کہن لگی سیدہ میں ہے تے کوفے دیاں پر میں بے وفا نہیں
نبی دیئے دوتری میرے جان راستے جاندی وری دعا کری جاؤ سیدہ زینب نے جولی پھیلائی عرض کر دیا ربا اسے اماں نے پردے سج سانوے اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا بازار آوے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دے مین چیخ ہماری سیدہ زینب دی قدمہ جیو دی روح پرواد کر گئی اے ملک جنا تھی شرما کر دے کہ رب کرے بڑے آیاں قیدی بن کے شامن چلی او علی دیاں جائیاں کوفے دا بازار امام زین العابدین رضی اللہ تعالی عنہ گرامی قدر حضرات کدے باپ دے چہرے ول ویکھدے نے کدے پردہ دار بی بی ول ویکھ کے روندے ایک کوفے دا بابا قریب آ کے کہندا بچیا نہ رو کہ انہوں تے پتہ ہی نہیں نا کہ نبی دی آل انہوں نہیں پتا کہ نبی دی آل بابا کہہ لگا بکر نہ رو تو کہڑا کلہ قیدی بنے اللہ دے نبی یوسف علیہ السلام بھی تے قیدی بنے سنو امام زین العابدین فرماتے نے بابا میری تے یوسف دی قید چ فرق بھی تے بڑا آپ نے فرمایا قرآن گواہ اللہ دے نبی حضرت یوسف یعقوب دا ایک یوسف بچھڑیا تے اللہ قرآن فرماتا وَبِيَدَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ اللہ فرماتا پتر دے غم میں رو کے تے باپ دی اکھاں نبینا ہو گئی فرماتے نے منو کہنا روما نہ یعقوب دا تے ایک یوسف بچھڑیا سی میرے تے سارے یوسف ہی بچھڑ گئے فرمایا میرے سارے یوسف بچھڑ گئے نوجوان میں کیڑا رنگ دے ماں کسے پوچھے آکھے دیا کیوں رونا آبے دکھے آئے گلاں دل دیاں نے او دیاں دیاں نے قیدی نال میرے جدنا دیاں باغاں مل دیاں انہیں او دیاں نے قیدی نال میرے جدنا دیاں باغاں مل دیاں بابا سمجھیا نام تے قریب آ کے کہنے لگا پتر نبی بھی قیدی بڑے تو بھی قیدی ہیں پر رو تے نا حضرت امام زین العابدین فرمان لگے بابا میں کیوں نہ رواں فرما دینے قید یوسف دی تے قید عابدین دی اس وچ فرق ہے ہزاراں یوسف قید اکلا ہویا تیرے نال نے پردے داراں پھر 40 سالاں پچھوں یوسف کہ مل پیا باپ تے پائیاں روز حشرتی وہ لوگوں دے گیا کہ میرا باپ جدائیاں کوفے دا بازار یزید نے آکھیا تماشا ویکھن واسطے آؤ معذر لوگ چھتاں دے کھڑے ایک یحییٰ نام دا یہودی اپنے مکان دی چھت بیٹھ کے تورات دی تلاوت پیا کرے او دے کنا وچ نا اچانک قرآن دی آواز آئی تھوڑا جا اونچا سبحان اللہ بولیا انہیں دائیں بائیں دیکھیا ایڈی لذت نہ کون پہ قرآن پڑھ دے انہیں تورات پڑھنا تے بھول گئے انہیں دائیں بائیں دیکھیا ایڈی سونی آواز تے قرآن دی تلاوت انہیں دیکھیا کہ مکان دی چھت دے بالکل برابر ایک سر جا رہے گلی دے اندر او دے لب ہل رہے نے تے قرآن دی آیت دی آواز آئی وہ آیت کیڑی پڑھا
سر حسین جا رہے ہیں تے قرآن مجید کی تلاوت دی آواز لباں وچوں آ رہی آواز لباں جو آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ یا یہودی نے دوڑ کے گلی والا کے چھت دے ویکھے آؤ ویکھے دی چیخ نکل گئی کہ سارے نے دے دل کیا ہے نیچے تن تے وجود کوئی نہیں لب ہل رے قرآن پڑھن دی آواز آ رہی دوڑ کے گلی جا کے زین العابدین دے سامنے ہاتھ جوڑے کہنے لگا اے کون ہے کیڑا نے دے دنوں تے قرآن پڑھی جا رہا ہوں فرمایا اے میرا بابا حسین مدینے والے محمد دوترائے یوں جوان یہودی روئی جا رہا ہوں کہنے لگا ساری زندگی تو رات پڑھی ہے اور لذت نہیں آئی جڑی ایدے کل قرآن سن کے لذت آئی ہے کہنے لگا من گیا تیرا نانا سچا نبی ہے سونے ذرا نانے دا کلمہ پڑھایا آج امام زین العابدین یا نو کلمہ پڑھایا یا اپنے قبیلے دا سردار سی انہیں آکے آؤ قبیلے والے آؤ میرے مرشد نے انہا یزیدیاں میرے مرشدہ تے ظلم کیتا ہے آؤ در اپنی جانا مرشد قربان کری اور نو مسلم یحیان اپنا قبیلہ لیا یزیدیاں تے حملہ کر دیتا ہو یزیدیاں دے اندر نوجوانوں لرزہ تاری آ گیا ہو کچھ دوڑ کے کچھ مر گئے اچانک یا دینے دے جگی سے نیزہ مارے آؤ انہیں امام زین العابدین دے قدمہ دے سر رکھے آؤ کہ حسین دے سر بلوے کے کہنے لگا لے سجنا اساں توڑ نبائی کہ جان تیرے نہ لائی یہ تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی قافلہ جا رہا یزید نے حکم دیتا کہ ہن بازاراں چوں نہ گزرے کدھر بغاوت نہ ہو جائے یحییٰ جی طرح کدھر اور کوئی حملہ نہ کر دے لوگاں نوں پتہ نہ لگ جاوے کہ اے تے محمد دی بیٹیاں کدھر بن کے آ رہی کدھر میری حکومت خطرے وچ نہ پے جائے نوجوان گزر رہے تھے ایک جگہ نہ کوئی قاری قرآن پہ پڑھے توجہ ہے یہ تے تسا سنیا نا کہ امام حسین نے نیدے تے قرآن پڑھیا نیدے تے قرآن پڑھیا نیدے یہ تے سن دے آ رہے ہو وہ آئی آیت سی جڑی میں پڑھی ہے جڑی امام علی مقام نے نیدے دی نوک تے پڑھ کے دسیا لوگو قرآن تے صرف کہندے نا شہید زندہ ہے تو انہوں پتہ نہیں کیویں زندہ ہے تسی کہندے ہو مردہ تے آپ ویکھے زندہ کیویں آیت قرآن دی نیدے دی نوک تے پڑھ کے دسیا نانا سچا نبی ہے میں بھی زندہ بھی جے تے شہید بھی جے انج زندہ جے شہید امام علی مقام دا قافلہ گزر رہا ایک قرآن دے قاری نے قرآن دی آیت پڑھی وہ آیت پڑھ رہا کہندہ ہے ام حسب ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا اور جدو سورہ کہف دی آیتیں پہنچے نا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا کہ اصحاب کہف اللہ دیا نشانیاں سن کیوں وہ 309 سال ستے رہے تے پھر اٹھے اللہ فرمادا او میری نشانی سن او اصحاب کہف میری نشانی سن اچانک امام حسین دے لب ہلے تے آپ دے لب جو آواز اعجب من اصحاب الکہف قتلی و حملی فرمایا اصحاب کہف نالو میرا قصہ بہتا عجیب نہیں کہ میں نے قتل بھی کر دیتا گیا تے میرا سر نیدے دی نوک تے لٹکاب کے بھی لکے جا رہے نے فرمایا اصحاب کہف زندہ سن پھر زندہ ہوئے انہاں دے جسم بھی موجود سن روح بھی موجود سن اتھے جسم بھی کوئی نہیں روح بھی کوئی نہیں تے سر قرآن پہ پڑھ دا ہے فرمایا اعجب من اصحاب الکہف قتلی و حملی میرے امام دے لبا چوئے آواز آئی کاری سن کے حیران رہ گیا انہیں قرآن بند کیتا کہنے لگا میں بھی کاری ہوں پر تیرے ورگا کاری ماں جمعے کوئی نیزے دی نوک تے قرآن پڑھنے والے گرامی قدر حضرات قافلہ گزریا ابن زیاد دے دربارے چے پہنچیا کوفے ابن زیاد نے حکم دیتا کہ امام زین العابدین ایک کون نوجوان انہاں آکھیا علی دا پترہ تے حسین دا پتر ابن زیاد نے آکھیا ایک ہی میں بچ گئے انہاں بھی قتل کرو بعد روایات چاہتا ہے کہ حضرت بی بی ام کلثوم سامنے آ گئی ہیں بعد چاہتا ہے حضرت بی بی زینب آ گئی ہیں اس ویلے سیدہ زینب نے کو خطبہ ارشاد فرما کوفے دے اندر اگر
میں خطبہ عرض کرا تے اتنا شاندار خطبہ تی علی دی ہوئے، تربیت زہرہ پاک دی ہوئے، یار بہن حسین تے حسن دی ہوئے، تے شیر خدا علم دے شہر دے دروازے دی بیٹی ہوئے، انہیں کیویں دا خطبہ دیتا ہوئے گا؟ لوگا دیا سن کے چیخاں نکل گئیاں، جے میں الفاظ عرض کرا تے میرے کو وقت نہیں اتنا۔ سیدہ زینب سامنے آ کے فرمان لگیاں، ظالماں اے ابن سعد تو جتنا ابن زیاد ظلم کرنا سی وہ کربلا چک کر لیا، میں نہیں بولی، رب دی تقدیر سمجھ کے ایک ہی زین العابدین بچے ہے، یہ جو میرے نانے دی نسل چلنی ہے۔ آپ فرما دیا جے کسے انہوں ہاتھ بھی لگایا نا تے اگے تے میں بولی نہیں، پر ہون میں بولاں گی تے انج دی بد دعا کراں گی، پتہ نہیں قیامت کدوں آنی ہے، پر آج ہی آ جاوے گی۔ اس جذبے نہ سیدہ زینب نے ابن زیاد دربار دھمکی لگائی، فرما خبردار جے کو زین العابدین دے قریبی آیا۔ ابن زیاد اپنے قریبی ساتھیوں نے کہنے لگا میں تے پھپھی تے بتیجے دا پیار ویکھ کے حیران رہ گیا، اے بی بی اپنے بتیجے تو جان پہ قربان کر دیے۔ انہیں آکھا کہ قافلہ جلدی کرو، ملک شام دمشق دے اندر یزید دے دربار چ بھیج دیو، لو ہن کوفے تو دمشق تک جانے۔ دمشق ملک شام دا شہر، گرامی قدر حضرات کوفہ عراق دا شہر، پھر دوبارہ سفر شروع ہو گیا، قافلے نو جنگلاں چو لے کے جا رہے، اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے، اس گرجے دی دیوار دے نال ایک یزیدی جدا نام سی ابو الخنوق، او دی ڈیوٹی لگی کہ آج حسین علی مقام تے انہاں سارا دی حفاظت تو کرنی ہے تو رات جاگنا ہے۔ انہیں گرجے دی دیوار دے نال نیزہ لگایا تے آپ پیک لگائی تے او دی بھی اکھ لگ گئی، سارے یزیدی سوتے۔ انہیں خواب وچ ویکھیا کہ فرشتہ دوڑ دا رہے تے لوگاں نو کہہ رہے ہٹ جاؤ، نبی پاک اپنے دوترے نو ملن آ رہے ہیں۔ ابو الخنوق کہندا خواب وچ میں بھی اٹھ کے کھلو گیا کہ میں بھی نبی دا کلمہ پڑھے، فرشتے نو کہنے لگا مینوں بھی حضور دی زیارت کرائی، میں بھی مسلمان ہاں۔ فرشتے زور نہ تھپڑ ماریا، کہنے لگا لعنتیا نالے نبی دے پتراں نو مارنا تے نالے زیارت نبی دیاں مانگنا۔ اکھ کھلی نہ ابو الخنوق دی، ویکھیا سامنے گرجے دا پادری کھڑا ہے، او حسین علی مقام دے لباں وال ویکھی جا رہا، کہنے لگا کون ہے؟ ابو الخنوق کہنے لگا جا بابا اے حکومت دا باغی ہے معاذ اللہ۔ تے پادری کہنے لگا جی میں وہ قرآن پہ پڑھ دا تے جی میں وہ دے چہرے تے نور ہے نا، اے میں نو باغی نہیں لگ دا، اے میں نو مسجد نبی دا کوئی نمازی پہ لگ دا ہے۔ کہنے لگا سچی دس کون ہے؟ ابو الخنوق کہنے لگا کسے نو دسی نا، اے ساڑھے نبی دا دوترا حسین ہے۔ انہیں آکھیا لعنت تو ہاڑے تھے، انہیں آکھیا اسی عیسائیاں ساڑھے کل حضرت عیسیٰ علیہ السلام جڑے گدے تے سواری کر دے سننا، اس گدے دا ایک پیر دا کھورے، اس کھورنو اسا جڑے مقام تے رکھے نا، وہ مقام دا نام ہے کنیسۃ الحافر، ایک کنیسہ گرجا ہے، کلیسہ کہہ لو، کنیسہ کہہ لو، گرجا کہہ لو، معبد کہہ لو، عبادت خانہ کہہ لو۔ کہندا اسی ہر سال اتھے انج زیارت کرن جانے جی میں تسی کعبے دی زیارت کرن جاندے ہو۔ وہ کہندا ظالماں اسی تے عیسیٰ دے گدے دے کھردہ ادب کریے، کڈے لعنتی ہو تسا اپنے نبی دے دوترے دا ادب نہیں کیتا۔ کہنے لگا میرے کول جو لینے لے لے، ایک رات حسین دا سر منو دے دے۔ انہیں آکھیا منو ساری دولت دے دے۔ کہنے لگا میں آج تک 10,000 ایک روایت 80,000 درہم جوڑ کے رکھے، وہ سارے تیرے، بس آج دی رات حسین دا سر منو دے دے۔ انہوں خیال آیا کہ اساں تے دولت دی خاطر حسین کو شہید کر دیتے، تے جے 80,000 درہم یا 10,000 درہم ایک رات دے مل جاواں تے ہور کی چاہیے؟ انہیں امام حسین دا سر دیتا۔ وہ پادری سارے اقدس لے کے اپنے گرجا گھر دے اندر گیا، اپنے سارے گھر والے نو کٹھا کر لیا، امام حسین دی زلفاں چو کربلا دی ریت صاف کی تھی، چہرہ انور دھویا، خون صاف کر کے نا انہیں تھال وچ امام حسین دا سر رکھ کے سامنے تے آپ دوزانو ہو کے سارے گھر والے بیٹھ گئے۔ ساری رات امام حسین قرآن پڑھ دے رہے، وہ سن دے رہے۔ صبح ہوئی تو انہیں دروازہ کھڑکایا، ابو الخنوق کہنے لگا سودا ختم ہو گیا، رات مک گئی، سر واپس کرو۔ انہیں 10,000 یا 80,000 درہم بھی دیتے، نال امام حسین دا سر بھی دیتا تے نال نبی دا کلمہ بھی پیا پڑھی جاوے۔ انہیں آکھیا تو نبی دا کلمہ کیوں پڑھے ہے؟ انہیں آکھیا ظالمہ تساں کلمہ پڑھ کے سر اتارے ہے، اساں لتھا سر تے کولو قرآن سن کے کلمہ پڑھ لے۔ انہیں آکھیا تو تے ہورے کدے کول پڑھیا، پر منو راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا ہے، آپ پڑھا کے گیا۔ اگلے جنگل چاہے نا میں ہن اختصار نہ لرز کراں،
خولی یزید دا فوجی سی بہت ظالم. بعد نے لکھا شمر، بعد نے خولی دے متعلق واقعہ لکھا. ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے قریب ہی میرا گاؤں ہے، اگر اجازت دے تے اج رات میں اپنے گھر نہ گزار کے آما. بڑے دن گزر کے میں بچیاں نو ملیا نہیں. ابن سعد کہنے لگا کہ کدھر بغاوت نہ ہو جائے تے حسین دا سر بھی نال لے جا، حفاظت رہے گی. خولی ادھی رات ویلے گھر پہنچا تو دی بیوی بچے ستے، انہیں سرے حسین نو لے کے نا تے تندور دا ڈھکن اٹھا کے تندور دے وچ رکھ دیتا. آپ جا کے لیٹ گیا، سو گیا. وہ دی بیوی بڑی نیک عورت سی، اٹھی انہیں ویکھیا کہ تندور دے وچوں سراخ دے وچوں آگ دے شعلے پہ نکل دے. وہ تہجد پڑھن اٹھی، انہیں خیال کیتا کہ میں تے تندور بجھا کے ستی سا، یہ آگ کیوں؟ انہیں آ کے ڈھکن اٹھایا تے ویکھیا آگ نہیں، اے حسین دے متھے دا نور ہے. انہیں تندور دے اندر دیکھیا کہ بکری دنیا آباد ہے. تندور دے اندر سیدہ زہرا اپنے پتر دا متھا چم کے رو رہی ہیں. حضرت بی بی مریم آئیاں، بی بی سارا آئیاں، بی بی خدیجہ آئیاں، حضرت بی بی خدیجہ الکبریٰ بھی رو رہی ہیں. اس ظالم دی بیوی نہیں جن ویلے اے منظر ویکھیا اپنے شوہر دے جا کے منہ تے تھپڑ مارے ہڑبڑا کے اٹھے کہنے لگی وے ظالمہ کتھوں آئے؟ کہنے لگا مینوں لیٹن دینا بڑے دنوں دا تھکے آیا. کہنے لگی وے ظالمہ بیخ جڑا ظلم کر کے آئی کبھی دی بیٹی پہ روتی اور بیخ ہم خدیجہ پہ روتی آنی. کہنے لگا تینوں کی پتہ ہے بے کون ہے؟ کہنے لگی وے ظالمہ میں جاننی ہے کون ہے. کہنے لگا تو کی میں جاننی ہے؟ کہنے لگی پچھلے سال حج کرنا مکے گئی سال میں بیکھیا لوگ حجر اسود پہ چمدے نے، اچانک ایک سونی شکل والا کعبے سے آیا، لوگ حجر اسود چھڑ کے دے قدم پہ چمدے نے. میں پوچھا لوگوں اے کون ہے؟ لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا، حجر اسود نو تے نبی چند بار چومے ہیں، یہ حسین ہے جنہوں نبی نے 8 سال چومے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت بعد رسول عربی صلی اللہ علیہ وسلم دے خاندان دے خیمے نو یزیدیاں نے اگاں لگا دیتیاں. حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھا کہ حضور کربلا دے میدان وچ امام حسین رضی اللہ تعالی عنہ نو کتنے زخم آئے؟ کیونکہ روایات دے اندر مختلف تعداد ہے. کسی نے آکھیا 72 زخم، کسی نے 113، کسی نے 114، کسی نے 82. امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے رو کے فرمایا بہتر ہے جناب پوچھے. انہیں عرض کی تھی حضور تسی نہ دسو تو کون دسے گا؟ امام علی رضا رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ کربلا دے میدان میرے دادے حسین دے جسم اقدس ہوتے اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے. کچھ اندرونی، کچھ ظاہری، کچھ باطنی زخم سن. حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ آپ تو کسی نے عرض کی تھی کہ حضور امام علی مقام نو گھوڑے تو زمین تے تشریف لے اندر کتنی دیر لگی؟ آپ نے ارشاد فرماتی 7 دقیقہ 9 منٹ لگے. انہیں عرض کی تھی حضور 9 منٹ کیوں لگے؟ گھوڑے تو زمین تک آدھے 1 منٹ نہیں لگدا. آپ نے ارشاد فرمایا کہ 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی. حضور کتنے سن؟ فرمایا 9 منٹ تک حسین نو یزیدی اپنے نیزیاں دیاں نوکاں تے چکے پھر دے رہے، ایک دوسرے وال تے دوسرا تیسرے وال سٹ دا سی. پتہ نہیں جدو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے جسم اقدس تے ظالمی جو ظلم کر دے ہو مر گئے. اس میں سیدہ زینب تے سیدہ سکینہ تے بی بی شہر بانو، حضرت بی بی رباب تے حضرت ام کلثوم تے حضرت ام لیلہ کیویں تڑپ دیاں ہون گیاں. گرامی قدر حضرات کربلا دے بعد بھی ایک کربلا او کربلا جڑی امام حسین دی بہن سیدہ زینب تے حضرت امام زین العابدین نے دیکھی. خیمے نو اگا لگا دیتیاں.
مال غنیمت سمجھ کے ظالم لٹ رہے، حتیٰ کہ تاریخ کی کتب وچ لکھیا کہ حضرت سکینہ رضی اللہ تعالی عنہا امام علی مقام دی شہزادی تے چھوٹی صاحبزادی آپ دے کناں دیاں بالیاں بھی یزیدی کھچ کے لے گیا تے کناں چ خون دا فوارہ نکل آیا۔ نوجوانوں اج بعد لوگ کہتے ہیں کہ نہیں انہاں اگاں نہیں سے لگائیاں، مال نہیں سے لٹیا، تو میں انہاں واسطے بس یہی عرض کراں گا کہ چور چوری کر کے کدوں مندا ہے۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی لاش اطہر نو جسم اقدس نو انہاں ظالماں نے اپنے گھوڑے دیاں ٹاپاں دے نال روند دتا۔ جس قدر بے ادبی تے گستاخی ہو سکی، بے حرمتی ہو سکی، انہاں نواز رسول دی کی تھی۔ نوجوانوں پر آؤ میں تو ہنو کربلا دے کو ہور کردار عرض کراں۔ جب امام علی مقام دی لاش مبارک دے اتے گھوڑے پہ یزیدیاں دے دوڑ دے سننا، ادھو سیدہ زینب رضی اللہ تعالی عنہا کربلا دی تپ دی ریت اثر دی نماز پہیاں پڑھ دیاں سن۔ اور میں سارے واقع کربلا دا نچوڑ ایک جملے چرز کر دے ماں، میں تو انہوں فلسفہ کربلا ایک جملے چرز کرا جڑا امام زین العابدین نے فرمایا۔ آپ نے فرمایا کہ ساڑھا قافلہ مدینے تو چلیا تے مکے پہنچیا، اسی مکے تو ٹرے تھے کربلا آئے، کربلا چے شہادتاں دے کے قیدی بن کے اسی کوفہ پہنچے، ابن زیاد دے دربار چو نکلے قیدی بنا کے سانو دمشق ملک شام یزید دے دربار چو بھیجیا گیا۔ اسی یزید دے قید خانے چو ویلا گزاریا، فرما دینے کہ اسی ملک شام تو واپس مڑ کربلا تک آئے، تے کربلا تو مڑ مدینے آئے، فرما دینے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک انہا 6 مہینے بچ اسا کائنات دا ہر دکھ جیلیا، مگر انہا 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب رضی اللہ تعالی عنہا دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھیا۔ پتہ چلیا جے امام حسین دے آخری سجدے نو لکھاں سلام نے نا، تے لکھاں سلام نے زینب دے سجدے آنو بھی، جنہیں مدینہ تو لے کے مڑ آمن تک، مدینہ آمن تک ایک تہجد دا سجدہ بھی نہ چھوڑیا۔ اتنے دکھان دے باوجود لوگاں نے ایک غم اللہ نہ کرے آ جائے، انہاں دے خدا دی ذات تو شکوے ختم نہیں ہوندے۔ اس پاک بعد بی بی نے رب دی ذات کو شکوہ نہیں کیتا، سجدے کر رہی۔ جنہ موقع تے عورتاں وین کر دیا نا، انہاں موقع تے علی دی بیٹی سجدے بھی کر دی سی۔ گرامی قدر حضرات، خیمے لٹے گئے، سیدہ زینب رضی اللہ تعالی عنہا اثر دی نماز پڑھ رہی ہیں، ادھر امام حسین دے لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے سلام پھیریا نا، تے ادھر سیدہ سکینہ رو رہی ہیں، ادھر سلام پھیریا، تے ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہے، اثر دی نماز دا ویلا ہے، 10 محرم دا دہاڑے، امام علی مقام دا سر اقدس نیزے دی نوک تے لٹکایا گیا، سیدہ زینب نے سکینہ نو سینے لگایا، فرمایا بیٹی کیوں رو رہی؟ عرض کر دی پھپھو جان، اب ایکھو کہ یزیدی میرے کنہ دیاں بالیاں بھی اتار کے لے گیا ہے۔ سیدہ زینب چونکہ سینے نہ لا لیا، فرمایا بیٹی صبر کر، ساڑھے امتحان مکن والے نے، تے انہاں دے امتحان شروع ہون والے نے۔ سیدہ زینب نے اپنے بائیں جانب دیکھا تے عورت پانی دا پیالہ لے کے کھڑی، سامنے کر کے عرض کرتی حضور سیدزادی ہے، میرا پانی قبول فرما۔ پانی بیخ کے نا تے ویر دی پیاس یاد آ گئی، پیالہ ہٹا کے فرما دیا نے بی بی جا پانی لے جا، جیڑی بہن دا ایڈا سونا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے، اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاتا، فرما دیا جا بی بی پیالہ لے جا۔ عورت کہنے لگی حضور میں کوئی بیگانی تے نہیں، میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں خون دے کے کربلا چے حصہ پا گیا، میرا پانی قبول کرو، میرا کربلا چے حصہ پہ جائے۔ سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا نا، تے خیال آیا او زین العابدین میرے حسین دا 14 سال دا پتر آج 3 دن دا بخار دے نل بے ہوش ہے، تے ہو بنا تے میں انہوں پہلے پانی نہ پیلاواں۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے زین العابدین دیکھنے میں چاہیے کہ زین العابدین دا سر گودی چرا کے فرما دیاں نے اٹھوے پترہ تو یتیم ہو گیا ہے،
زین العابدین دیا بخار دی شدت نہ لکھا تے نہیں کھل دیا فرما دے نے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں فرما دیا وے اکا کھول میں تیری پھپھو زینب آئی ہوں پانی دا پیالہ زین العابدین دے لبا دے نال لگایا اس سیدزادے نے پیالہ ہٹایا تے فرما دے نے پھپھو جی تسا پانی پیتا کہ نہیں فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے زین العابدین نے پیالہ ہٹا دیتا یہ کہن لگے پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میری سکینہ نو پلا دے ہو تے میرے نال بھی چھوٹی ہے سیدہ زینب پیالہ لے کے سکینہ دے کو لائیا لبا دے نال پیالہ لگایا سکینہ بھی پانی دا پیالہ ہٹا دیتا تے کہن لگیا پھپھی اماں یہ پانی پلانا ہے میرے ویر زین العابدین پلا دے او بخار دے نال دل بے ہوش ہے سیدہ زینب فرما دیا نہیں دھیے میں پانی لے کے گئی سا وہ کہندہ پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے بیٹی پہلے تو پیلا تو چھوٹی ہے سکینہ نے پانی دا پیالہ پکڑے آؤ اور لوگوں کے لے جا پھٹ جاتا ہے امام حسین دی بیٹی پیالہ لے کے کربلا تے میدان بر دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں کتھے چلی ہے مڑ کے کہنے لگی پھپھی اماں کہ پہلے چھوٹے ہی پینا ہے میں اپنے ویر اصغر نو پلان چلی اٹھے میرے نال بھی چھوٹا ہوئے سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی تپ دی ریت ڈل گیا کربلا دی ریت پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دے نہیں کہ طاقت ہو دیا انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا یتوں پیاسے ٹر گئے یہ دین دنیا دے سائی سیدہ زینب جا کے سکینہ نے چک کے گودی چ لٹا لیا نوجوانوں کربلا دے میدان چ نکا نکا اندھیرا چھاون لگ پیا 11 محرم دی رات سیدہ زینب فرما دیا میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا کہ اندھیرا چھا رہا تے میں نے خیال آیا کہ میرے ویر حسین نے آخری جملہ آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا شام ہو رہی تھے سکینہ آج بڑیاں راتاں دی ستی نہیں تھی منو لٹا نہ دے وہاں آپ فرما دیا میں 1 2 3 خیمے چ گئی سکینہ کتھے وے اب آزا دے رہی ہے سکینہ بیٹی سکینہ سکینہ کدھر نظری نہ آئی تھے ادھر رات اندھیری تے گہر ہو گئی تھے عشاء دی نماز دا ویلا ہو گیا سکینہ نظری نہیں آ رہی سیدہ زینب ہر پاس سے سکینہ نو تلاش کر دیا پھر دیا اولادہ والے ہوتے دیاں والے ہو بچے تے ساڑھے بھی بڑے لاڈلے پر ایڈے لاڈلے تے نہیں نا جڑے حسین دے لاڈلے سن وہ مدینے دی چھوٹی بچی شہزادی سی وہ باپ دی گودے چتے ماں دے سینے تے پلن والی جنہیں کدے دکھ ویکھے نہیں سن وہ مدینے دیاں عورتاں جدے قدمان دے بوسے لدیاں سن اس نکی جی بچی نے کربلا چ کیڑا کیڑا دکھ جڑا نہیں ویکھنا پیا سیدہ زینب فرما دیا رات ادھی دے قریب ہوگی تے سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا میں نے اچانک خیال آیا ویکھا کربلا بچ نہ ہوے سیدہ زینب فرمان دیا انہیں میں ٹری ٹری کربلا تے میدان آئی دیکھ کے میرا کلیجہ پھٹ چلے آؤں سکینہ نے اپنے بابا دی لاش نے قدمان جب مارے یہ سکینہ اپنے بابا دے قدمان چلے دی سیدہ زینب فرما دیا نی سکینہ نی دیئے تھے کی پہ کرنی کہنے لگی پھپھی اماں انہوں پتہ ماں بابا دے سینے تے سو دی رہی ہوں میں بابا دے سینے تے سونا عیسیٰ فرمایا نی سینے تے سونا والی ہے نی قدمہ چکی پہ کرنی ہے کہنے لگی پھپھی اماں سینہ تے تیرہ نل چھلنی ہو گیا ہے سینہ تے بابا دا ملیا کوئی نہیں بابا دے قدمہ سی لیٹ گئی ہوں سیدہ زین سینے نہ لانگے خیمے بل ڈر پہی ہوں
سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے چ پھر جاواں گی کہ وعدہ کرو سینے تے سلاون آیا کرو گے سیدہ زینب رضیہ خیمے والے جا رہی ہوں فرما دیا نے شالا مرنا نا کہ بید کسے دے نہ ہون نمانیاں دینا کس بین دا پیر نہ کوئی اس کی دنیا تو لینا ادھی رات ویلے سیدہ زینب فرما دیان میں خیال آیا جنگل بیابان ساڑیاں لاشانوں کو جانوراں کے نقصان نہ دے وے نوجوانوں سے بی بی دمہ کی حوصلہ سناوا علی دی بیٹی نے تلوار پکڑ لئی آگے لاشاں کٹھیاں کر کے 71 لاشاں دا ڈیر لگا لے آؤ نوجوانوں جڑے ویلے امام علی مقام دا جسم لے آگے رکھے آؤ 72 لاشاں پوری آئے ہو گئی آؤ سیدہ زینب تلوار پکڑ کے پیرا پیاں دے دیاں نے ادھی رات رات ڈال گئی اچانک فرما دیا میں ویکھے کہ شتر سوار پردہ تے نقاب کر کے آ رہے آؤ فرما دیا میں آنا والے آؤ پیدرہ دیان لے آمین اگے نبی دے شیر سکتے ہیں آنا والے بے کے آکھے بی بی نکیاں نکیاں دو لاشاں کی دیانے فرما دیا میں پردیشاں دے پتروں دیاں لاشاں نے انہیں پوچھے آ دو لاشاں کی دیانے فرما دیا میرے ویر حسین دے پتروں دیا لاشاں نے انہیں آکھے کون نینا نیدے تے قرآن پڑھی جا رہے ہیں فرما دیا میں پردیشاں دا ویر حسین نوجوانوں آنے والا ٹردا جا رہے آؤ فرما دیا میں ساڑے حال پوچھن والے آؤ جاندی وری دس جدو کون انہیں اپنے چہرے تو نقاب بٹایا سیدہ بے کے حیران رہ گئی آؤ فرمایا تُد غریب دا نانا بچڑی تیرا پیرا بیکھن آیا اس ویلے کتھے سنانا جدوں اصغر گیا ترہایا یہ لمبی رات چھوڑے والی گزری سے پریاں دی خبر لے آوے کون محمد کہ سجنا دور گیا دی میں نہیں پتا کربلا دیو 11ویں رات زینب تے سکینہ نے کیویں امام علی مقام دے باج گزاری بس لمبی رات وچھوڑے والی گزری سہ بریاں دی وچھوڑے دیے لمحے لمبے ہو جاندے نا وسط دیاں راتاں چھوٹیاں ہو جاندیاں